پچھلی راتی او رحمت رب دی او کرے بلند آوازا او بخشش منگن والے کارن کھلائے دربار سبحان اللہ اتھے تیرے او پیر نہیں لگ دے او نہیں رہی سرداری چنگے عملی کما محمد نہیں تے روے گا جا دیواری واہ واہ سبحان اللہ سبحان اللہ اچھی عمل کرو بن جانے لے جانے بے سے رونا بے سے جاگ دے بیٹھے سبحان اللہ اپنے پاک دین دینا پہچان نصیب آمین بس کر میاں محمد بخشا او مول قلم دا گھوڑا او چنگے عمل کما محمد نہیں تے ویلا رہ گیا چھوڑا بس کر میاں محمد بخشا واہ واہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان او بس کر میاں محمد بخشا او مول قلم دا گھوڑا ساری عمری دکھ نہیں مکڑے تے ویلا رہ گیا چھوڑا ساری عمری وہ دکھ نہیں مکڑے تے ویلا رہ گیا کالے وال مسافر ہوئے او بگیا پھیرا پایا چھیتی جاگو محمد بخشا وہ موت سنیرا آیا سبحان اللہ او کالے والے مسافر ہوئے او بگیا پھیرا او بگیا او چٹیا پھیرا پایا گئی جوانی محمد بخشا تے ہن بڑھے پایا سبحان اللہ واہ گئی جوانی تے آیا بڑھے پا سبحان اللہ گئی جوانی تے آیا بڑھے پا جاگ پیا سب پیڑا کس کم ہونا محمد بخشا وہ صوف جویر ہریرا سبحان اللہ سبحان اللہ نارو یکھیو اوے ڈک لو یتھرو سبحان اللہ آخری ویلائے روح نہیں نکل دی زبان بندے آنکھ تار بدھی پئی ہر بندہ اپنا پرایا دے اللہ دیتا پر اللہ اللہ دیتا پر لا الہ ساری زندگی جو کلمہ نہیں پڑھا آخری میں کلمہ اللہ مسلمانوں ایک زندگی گزری رب دا گھر چھوڑی زبان بند تھی واج پھر گئی جھٹکے لگ جاتے کلمہ عوام پر ذکر لا الہ لا الہ الا اللہ رب فرمائے جائے پوری زندگی میری نافرمانی کی یعنی کلمہ دے ہو اذان ملتی رہ گئی ہے کہیں آیا آج وقت اذان رب دا پیغام اللہ سونے فرمایا تیرا ویلا نہیں آیا اللہ سونے فرمایا تیرا جڑا ویلا کہہ نہیں آیا مسلمانوں کردہ رب دے کو خیلی
میں گھروں نکلے ہزارہ ارمان سے ہزارہ ارمان گڈی دی ٹکر لگی زمین تے ڈٹھی پیچھو ٹرک چڑھ گئے جیندا گئے بوٹیاں جا کے گھر گئے شکل پچھانا چلی آتی رب فرمایا تیرے ویلا کدن تیرا ویلا کدن میرے بوہے تے آسے رب تو سرے دا قیامت تک واسطے سرے دا پہ قرآن کھولے کریں دیکھے تا رب فرمائے تیرا ویلا کہہ نہیں آیا اجن تیرا ویلا نہیں آیا میرے دروازے تے آیا میرے بوہے تے اللہ ہدایت دے مسلمانوں آخر موت مسلمانوں آخر موت مر بنے وہ وقت یاد کر سارے وڈیرے ٹر گئے اسیں ٹر آخری ویلا میں کہ آنکھ تار بٹھی پئی ہے باج پھر گئی منہ چو لال ہوئے رب فرمایا پوری زندگی نہیں آیا ان کو کلمہ دے ماں ہوں جنہ ڈٹھے کلمہ زبان تے جاری نہیں رب رس گئے نبی رس گئے تاں کلمہ نہیں ملتا آنکھی جو نیر میں لڑ گئے رو دے میرا مولا واقعی بھول گیا غفلت چ رہ گیا غفلت چ رہ گیا میاں صاحب بولے نارو یکھیو ایڈا کلو چرو کی بڑدا جے رویا پوری زندگی آیا نے نارو یکھیو ایڈا کلو چرو کی بڑدا جے رویا اوے دکھ بندے دے مکھ دے نہیں اے مکھ دے جے مویا اللہ ہدایت آیات پاک پوری کرنا پوری کرنا اللہ سونے فرمائے تو ویلا نہیں آیا کھڈا